سب تو پہلے تشریف لیندے نے حافظ محمد سرمد صاحب اور اسٹیج تشریف لے آن اور اپنے خیالات کا اظہار فرمان. حافظ محمد سرمد صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نحمده ونصلی علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العالم واسطے ہے جو پوری کائنات دے خالق مالک رازق داتا نے. اس تو بعد حضرت خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اقدس واسطے میں نبی پاک دے اخلاق دے بارے اندر قرآن مجید دی ایک آیت تے ایک حدیث نبی پاک دی سنا کے جاتا چاہاں گا. نبی پاک دے صحابی نے انہاں دا نام حضرت نواس بن سمعان رضی اللہ تعالی عنہ ہے. روایت کر دینے آگے میں نبی پاک علیہ السلام کو سوال کرنا. سوال کس چیز دا کر دینے؟ حدیث نبی پاک کو لا کے سوال کر دینا. نواس بن سمعان قال سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن البر والاسم فقال البر حسن الخلق والاسم ما حاك في صدرك وكرهت ان يطلع عليه الناس. نبی پاک علیہ السلام کو لا کے سوال کر دینے قال سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن البر والاسم. سونے ہم نے کی کیے تے گناہ کیے. آقا فرماندے نے فقال البر حسن الخلق والاسم ما حاک فی صدرک وکرہت ان یطلع علیہ الناس. آقا فرماندے نے کہ نیکی ہوے جدو اچھا اخلاق نیکی ہے کسے مسلمان بھائی دے نال ہنس کے بول لینا, کسے مسلمان دے نال خوش ہو کے بول لینا. ان البر اینو نیکی آندے نے تے پوچھیا سونے گناہ کی. آقا فرماندے نے والاسم ما حاک فی صدرک وکرہت ان یطلع علیہ الناس. گناہ ہوگے جیڑی تیرے دل دے اندر چیز خوف پیدا کر دے, تیرے دل دے اندر کھٹکا پیدا ہو جائے. جناب پہلا کم ہو گیا ہے, گناہ ہو گیا ہے, میری اس گل دا لوگاں نو پتہ نہ چل جائے, میری اس گل دا رشتہ داراں نو پتہ نہ چل جائے, میری اس گل دا کسے نو علم نہ ہو جائے. فرمایا والاسم نو گناہ دے ما حاک فی صدرک وکرہت ان یطلع علیہ الناس. تیرے دل دے اندر خوف پیدا ہو جاندا ہے کہ میری اس گل دا لوگاں نو پتہ نہ لگ جائے. اینو گناہ آندے نے. پیغمبر علیہ السلام دے اخلاق دے بارے اللہ دا قرآن کی کہہ رہا ہے. 29واں سپارہ ہے سورہ القلم میں اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. میرے محبوب پیغمبر دا اللہ پاک نے اعلان کر دیتا سونے میں تیرا اخلاق بڑی عظمت والا بنایا, بڑی شان والا بنایا, بڑے مرتبے والا تے بڑے مقام والا بنایا. نبی پاک دے صحابی نے انہاں دا نام حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالیٰ عنہ. یمامہ دا گورنر سمامہ بن اسال صحابہ گرفتار کر کے انہاں نو مسجد نبی اندر لیا کے تھم دے نال بند دیندے نے. نبی پاک تشریف لے آندے نے, آگے پڑھتے ہیں صحابہ جان دے ہوئے بندہ کون ہے؟ فرمایا نہیں اللہ دے حضور اسی دے نہیں جان دے بندہ کون ہے. آقا فرماندے نے یمامہ دا گورنر سمامہ بن اسال, سمامہ بن اسال. نبی پاک آگے فرماندے نے سمامہ کی حال ہے؟ مکے دے یمامہ دا چودھری سمامہ بن اسال آقا پوچھتے نے سمامہ کی حال ہے؟ آندے نے بن کے پوچھنا کی حال ہے, چھڑ کے پوچھنا کی حال ہے. نبی پاک فرماندے نے
سمامہ دی روٹی میں محمد دے کرو عائشہ دے ہتھاں دی پکی ہوئی آئے گی رضی اللہ تعالی عنہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام دوسرے دن آندے نے آ کے پوچھتے نے سمامہ کی حال ہے. حضرت سمامہ نو نبی پاک فرماندے نے سمامہ نظر اٹھا کے میرے چہرے ول تے ویکھنا, سمامہ میری بستی ول تے ویکھنا. نعوذ باللہ حضرت سمامہ فرماندے نے سب تو بدترین چہرہ تیرا چہرہ ہے, سب تو بدترین بستی تیری بستی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام تیسرے دن آندے نے آ کے نبی پاک فرماندے نے سمامہ کی حال ہے. سمامہ بڑا کوڑا جا جواب دیندے نے, آندے نے اگر چھڈ دے گا تے احسان ہے, اگر نہیں چھڈے گا تے پیچھے بدلہ لین والے بڑے. ان تقتل ذات من و ان تنعم علی شاکرین. اور محمد اگر چھڈ دے گا تے تیرے احسان دا بدلہ نہیں دے پاواں گا, اگر مار دے گا پیچھے بدلہ لین والے بڑے. بابا جی صاحب علیہ الرحمن نے بڑی پیاری ترجمانی کی تھی. بابا جی آندے نے تیسرے روز سرور بندے آکول نے, تیسرے روز سرور بندے آکول نے کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے. اتات ویکھ کیتھیاں کیوں اکھیاں انپول نے. آ شہر مدینہ جتھے, آ شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک وسیندی ڈٹھی آمینہ دے لال دی. اگو نبی پاک کی جواب دے حضرت سمامہ کی جواب دیندے نے کہندا سمامہ جیڑا شہر مدینہ ہے, کہندا سمامہ جیڑا شہر مدینہ ہے, سنا جا نام میرا سر جاندا سینہ ہے, تیرے نام تھی مینوں ڈاڈا ای کینا ہے, شکل نہ پاوے تیری کال جے سار دی. وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. اگو نبی پاک علیہ الصلوۃ والسلام نو حضرت سمامہ نو نبی پاک فرماندے نے انہاں نو رہا کر دیتا جائے. حضرت نبی پاک نے فرمایا بابا جی آندے نے زد ایدی اتے ترس آیا سرکاراں نو, زد ایدی اتے ترس آیا سرکاراں نو, چھڈ دیو اینو حکم دے دتا یاراں نو. حضرت سمامہ مسجد نبی جو دور لگاندے نے دور بقیع دے قبرستان دے کول جا کے کھجوراں دے درخت دے تھلے بہ کے سوچن لگ جاندے نے سمامہ او کیسا جرنیل تے کیسا حکمران ہے, تو مندہ کردا رہیا او چنگا کردا رہیا, تو مندہ وردا رہیا او چنگا وردا رہیا. اوتھے کھلو کے دل وچ سوچاں دورامدا, اوتھے کھلو کے دل وچ سوچاں دورامدا. دشمن تے نہیں کوئی انج رحم کماوندا, میں کردا رہیا سختی پر او نرمی وخامندا. خلق گواہی دیندی احمد سچے یار دی چوک وسیندی ڈٹھی آمینہ دے لال دی. حضرت سمامہ جنی دوڑ لا کے جاندے نے اس تو دگنی دوڑ نال واپس آندے نے. مسجد نبی دے سین دے اندر میرے نبی پاک تشریف فرمانے سامنے گیٹ تے نظرہ پئیاں فرمایا سمامہ آ گئے ہیں. نبی پاک نو سمامہ فرماندے نے اپنا بنا کے چھڈ کے آندے ہو پھر آ گیا سمامہ کی لینا ہے. کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی, کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی, اللہ سچے دی مننا سچی توحید جی, تسی اور رسول سچے دلوں ہو گئی تائید جی, قسم خدا دی گنجائش نہیں انکار دی. اللہ تعالیٰ کو دعائے اللہ تعالیٰ سن صحیح معنی دے اندر پیغمبر جیسا اخلاق اپنان دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.